بدھ دا بیمار سی نام دی برکت ہو یا دیدار سی نام جدوں چایا بدھ دا بیمار سی نام دی برکت ہو یا دیدار سی بدھ والے دن بدھ والے دن لجپال ٹر گئے وہ دل دا سکون تے قرار ٹر گئے خواجہ شفیع محمد یار ٹر گئے وہ دل دا سکون تے قرار ٹر گئے یہ مرشد